میں درنگن پیش کریا کرنا محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے، محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے، اس شان کا مرسل تو کوئی آیا نہیں ہے، اور بے مثل محبوب بھی بے مثل بنایا، وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم تو بعد عزیز القدر حاضرین گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العزت دا بے شمار شکر ادا کرنے ہاں کہ او دے فضل اور کرم دے نال اللہ رب العزت نے سانو زندگی دے اندر ایک مرتبہ پھر رمضان المبارک دیاں بہاراں دیکھنیاں نصیب فرمائیاں۔ دعا گو ہاں اللہ کریم سانو حرم کعبہ حرم نبوی دے روزے افطاریاں سحریاں تراویحاں رب تعالیٰ سانو عطا فرماوے۔ گرامی قدر حضرات پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے حضور سیدہ کائنات سیدۃ النساء العالمین راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین حضرت طیبات سیدہ طیبہ طاہرہ حضرت طیبہ طاہرہ بی بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا آپ دا ذکر خیر سماعت فرمایا۔ چونکہ کل 10 رمضان المبارک ہے تو حضور سیدہ کائنات دی اپنی جان ام المؤمنین رفیقۃ الرسول انتہائی وفا شعار نبی کریم علیہ السلام دی زوجہ محترمہ ام السادات حضرت طیبہ طاہرہ حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا یوم وصال ہے۔ تو اس ہی والے دے نال اج دی جمعۃ المبارک حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی بارگاہ دے اندر میں اپنی اور تہاڈی طرف تو ارمغان نیاز نو پیش کرنا ہے، آپ دی حیات طیبہ دے چند گوشی عرض کرنے نے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، فرمایا تحقیق رسول اللہ دے وچ تہاڈے واسطے بہترین نمونہ ہے۔ سیدہ آمنہ دی گودی تو لے کے نبی کریم علیہ السلام دے وصال پاک تک نبی کریم علیہ السلام دی ساری حیات طیبہ ہر امتی واسطے ہر انسانیت واسطے بہترین نمونہ ہے۔ گرامی قدر حضرات آج میں اس ماں دا ذکر چھڑن لگا، او ماں جنہیں کائنات دی ساری ماما دی لاج رکھ لگی، ام السادات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ کل 10 رمضان المبارک کے آپ دا یوم وصال ہے تو میں اپنی طرفوں اور تہاڈی طرفوں ارمغان نیاز نو پیش کرنا ہے۔ گرامی قدر حضرات عرب دی تاریخ دے اندر عورت ذات کسی بھی حوالے نال کوئی عزت نہیں، تاریخ پڑھ کے دیکھ لو۔ عورت دے 4 روپ ہوندے نے، یا ماں ہوندی ہے یا بہن ہوندی ہے یا بیٹی ہوندی ہے یا بیوی ہوندی ہے، 4 روپ ہوندے عورت دے، مگر کسے بھی لحاظ نال عورت دی کسے بھی لحاظ نال کوئی قدر کوئی قیمت کوئی مقام ہی نہیں۔
دور جاہلیت دے اندر باپ فوت ہو جاندہ ہے تے وڈا بیٹا اپنی ماں نال نکاح کر لیندہ ہے. یعنی او دور جاہلیت دے اندر کسے بھی لحاظ نال نماز دی قدر ہے حتیٰ کہ بیٹیاں تے بہناں نو زندہ ہی دفن کر دیندے ہیں. عرب دے اندر ایک میلہ لگ دے جنہوں اوکاز دی منڈی تے اوکاز دا میلہ کیا جاندہ ہے. نبی کریم علیہ السلام نے دور مبارک تو پہلے عرب دے اندر ایک میلہ لگ دے جنہوں اوکاز دی منڈی تے اوکاز دا میلہ کیا جاندہ ہے. اج بھی او میلہ لگ دے مکہ المکرمہ جاؤ مدینہ طیبہ جاؤ تے درمیان چ ایک بورڈ لگا ہوندے جتے لکھیا اوکاز دی منڈی اوکاز دا میلہ. او میلہ لگ دے سٹیج سج دے تے شاعر سٹیج تے کھلو گے تے اپنی بیوی دے متعلق اپنی بیوی دے حسن دے متعلق غزل پڑھ دے تے لوگ واہ واہ کر دے کہ میری بیوی دی زلفہ اس طرح نے میری بیوی دی اکھ اس طرح ہے میری بیوی دی گردن اس طرح ہے. لوگ واہ واہ کر دینے. غیرت مند انسان اپنی بیوی دا نام بھی کسی غیر مرد دے سامنے نہیں لیندا. مگر او دور جاہلیت دے اندر لوگ اپنی بیوی دی حسن دے متعلق غزلہ پڑھ دینے تے لوگ واہ واہ کر دینے. میری ملت دونوں جوانوں مگر اس دور جاہلیت دے اندر ایک عورت ایسی ہے جنہوں سارے لوگ طاہرہ کہتے ہیں یعنی پاک عورت. دوسرا لقب جڑا اس عورت نے ملیا ملیکۃ العرب یعنی عرب دی ملکہ. سارے عرب دے تاجرہ دا سامان ایک پاسے تے اس کدی خاتون دا دولت سارے امیرہ تو بوتی ہے. نام حضرت طیبہ طاہرہ حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ. لقب ملیکۃ العرب طاہرہ یعنی پاک عورت. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ میں 25 سال دی عمر دے اندر 2 بار بیوہ ہو گئی. اللہ رب العزت نے بیٹیاں بھی عطا کیتیاں بیٹے بھی عطا کیتے مگر 25 سال دی عمر دے اندر میری 2 شوہر چلے گئے. 2 شوہر دا انتقال ہو گیا. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے ہن ارادہ کیتا کہ میں ہن نکاح نہیں کران گی شادی نہیں کران گی. اللہ نے اولاد بھی عطا کی تھی اولاد پالاں گی کاروبار بھی ہے کاروبار بھی کران گی. گرامی قدر حضرات وقت گزرتا جا رہا حتیٰ کہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دی عمر مبارک تقریباً 40 سال دے قریب ہو گئی. مکہ المکرمہ دے باہر ایک ککھاں دی کلی ہے. اس ککھاں دی کلی دے اندر ایک نوجوان رہندا ہے جدا نام ہے ورقہ بن نوفل. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے چاچے دا بیٹا ہے. یاد رکھیے گا ورقہ بن نوفل او انسان ہے کہ جدوں دور جاہلیت دے اندر لوگ بتاں نو سجدے کر دے سن ورقہ بن نوفل او تو بھی اللہ نو سجدے کردا سی. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے چاچے دا بیٹا. کدے بھی اما خدیجہ الکبریٰ نے ورقہ بن نوفل دے کول جانا تے ورقہ بن نوفل نے اٹھ کے کھڑیا ہو جانا کہ میری باجی خدیجہ آئی ہے. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ میں کدے کدے میرا دل اداس ہونا تے میں ورقہ بن نوفل دے کول چلیا جانا تے ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو جاندا ہے تے کہندا ہے میری باجی خدیجہ آئی ہے تے باجی تسی اج بڑی پریشان ہو. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ میں جا کے کہنا ورقہ میں نے کوئی اللہ دا کلام سنا. ورقہ بن نوفل نے کوئی اللہ دا کلام سنانا فرما دیا میں نے بڑی سکون ملنا. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ایک دن ورقہ بن نوفل دے قریب بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ جے اجازت ہووے تو انہوں ایک عجیب گل نہ سناواں. اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں کہ سنا. ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا تے صفا تے مروہ دی پہاڑی وال اشارہ کیتا. ورقہ اشارہ کر کے کہنے لگا باجی خدیجہ آ جڑیاں 2 تو پہاڑیاں نے نا انہاں 2 پہاڑیاں دے درمیان جڑا مکہ شہر ہے آسمانی کتابہ دے اندر لکھے تے اتھے ایک اللہ دا نبی آوے گا.
اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرمان لگی کہ تینوں کی نے دسیا کہنے لگا آسمانی کتابہ دے اندر لکھے ہے کہ اس مکہ شہر دے اندر ایک اللہ دا نبی ہونے والا ہے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرمان لگی ہے کہ ایتھے تے جھوٹے واسدے نے ایتھے تے فریبی واسدے نے شراب پین والے شرابی واسدے نے ایتھے تے سود کھان والے واسدے نے تے اتنے گندے معاشرے دے اندر کوئی اللہ دا نبی آوے گا ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ آسمانی کتابہ دے اندر تے ایہی لکھے ہے کہ ایتھے ایک اللہ دا نبی آوے گا ورقہ بن نوفل کہنے لگا پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے پر ایتھے ایک اللہ دا نبی آنے والا ہے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا میں گھر چلی گئی جا کے لیٹ گئی تے خیال پہ آوے کون ہے جڑا ایتھے نبی آوے گا اتنے گندے معاشرے دے اندر جتھے شرابی واسدے نے جتھے سود کھان والے واسدے نے جتھے جھوٹ بولن والے واسدے نے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ ادھی رات ویلے میری اکھ لگ گئی فرما دیا نے ادھی رات ویلے میری اکھ لگ گئی تے میں خواب ویکھیا کہ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چا گیا تے اودیاں شواواں مشرق وچ بھی جا رہیاں تے مغرب وچ بھی جا رہیاں اما خدیجہ الکبریٰ دی اکھ کھل گئی تے ساری رات نیند ہی نہ آوے کہ میں کیویں دا خواب ویکھ لیا ہے صبح ہوئی تھی اما خدیجہ الکبریٰ ورقہ بن نوفل دے کول گئیاں تے جا کے کہنے لگیاں ورقہ میں ایک خواب ویکھے میں نے دی تعبیر سنا خواب سنایا ورقہ بن نوفل نے ایک پرانے جی کتاب لئی تے کدے کتاب دے صفحیاں وال ویکھ دے کدے اما خدیجہ الکبریٰ دے چہرے وال ویکھ دے تے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں ایک دفعہ آکھیا سی کہ اس مکہ شہر دے اندر ایک اللہ دا نبی آنے والا ہے اما خدیجہ الکبریٰ فرما دی ہے میں نے یاد ہے ہن پڑھیے قرآن کے تورات زبور چ لکھیا سی کہ میرا نبی آوے گا اپنا تنال دے دا ہاتھ چوکے اچھی جو سبحان اللہ فرماؤ نہیں انہی سبحان اللہ میں گزارا نہیں ہونا بھائی میری مستقل جمعۃ المبارک دی حاضری توڑے کو لگ گئی ہے تو میں انشاءاللہ ہر جمعۃ المبارک توڑے کو حاضر آؤں تو میں نے انہی کو سبحان اللہ دے دیا کرو میرا گزارا ہو جاوے میں دعا کرنا بزرگ بیٹھے نے آمین فرمان دینے میری دعا قبول ہو جائے یا اللہ جرا ہاتھ چوک کے سبحان اللہ بولے اج جمعہ پڑھ کے رات نو گھر جاوے تے کمری والا خواب چا جاوے یا اللہ ترقی جاندہ جرا ایس تو چا سبحان اللہ بولے اس محفل دے اندر بیٹھے ہیں حسین تو دے نانے دی زیارت نصیب فرما ماشاءاللہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراة پروردگار نے فرمایا اے او نبی تے رسول آیا فرمایا جدا ذکر تورات وچ بھی موجود ہے انجیل وچ بھی موجود ہے نوجوان ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر میں ایک دفعہ تینوں کے اندر آواں ایتھے کہ اللہ دے نبی آنے والا ہے اما خدیجہ الکبریٰ فرمان لگی مینوں یاد ہے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ ایک دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہوے گی وچ اللہ دا نبی ہوے گا لوہاں مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان گیا لوہاں مشرق وچ بھی جان گیا مغرب وچ بھی جان گیا نوجوانو اما خدیجہ الکبریٰ نے ویکھیا کہ سورج آیا ورقہ بن نوفل نے آکھیا کہ نبی آوے گا نوجوانو ہن سورج کے نبی ہے آئیے میں قرآن تو واضح کراؤں اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیر دوسرے مقام تھی اللہ نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیر
اما خدیجۃ الکبریٰ نے ویکھیا کہ میری گودی چ سورج آیا تے ورقہ بن نوفل کہنے لگا کہ نبی آوے گا، اور نبی کے سورج اللہ نے قرآن چ فرمایا، اللہ فرمایا مازاق دے نینا والیا سونے تینوں چمکن تے چمکان والا سورج بنا کے بھیجیا، سونے تینوں چمکن تے چمکا والا سورج بنا کے بھیجیا۔ تائیوں تو صحابہ کرام فرماندے سن کأن الشمس تجری فی وجہی، صحابہ کرام فرماندے سن جدو نبی کریم علیہ السلام دے روح انور وال ویکھنا تے انج لگدا سی جویں سورج محمد دے متھے چ پیا چمکدا ہے، انج لگدا جویں سورج محمد دے متھے چ پیا چمکدا ہے۔ میری ملت دونوں جوانوں، تائیوں تو میاں صاحب نے آکھیا کہ سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے، پتھر دل والا جے تکے تے اکھی پانی آوے۔ صحابہ کرام فرماندے نے انج لگدا جی میں سورج محمد دے متھے چ پیا چمکدا ہے۔ گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے ادھر خواب ویکھیا، ادھر نبی کریم علیہ السلام دی پھوپھو جان حضرت صفیہ دا نکاح اما خدیجۃ الکبریٰ دے بائی دے نال ہو گیا۔ ہن پھوپھو میرے نبی دی تے بابی اما خدیجۃ الکبریٰ دی دلہن بن کے جڑے ویلے محل دی اندر آئیاں نا، ہن پھوپھو دا تے بھتیجے دا پیار بڑا سی تے جو جسے دا عاشق ہووے گل اسے دی کردا، سو سو مکر بہانے پا کے مرنے او دی مردا۔ حضرت صفیہ جڑے ویلے دلہن بن کے محل دی اندر آئیاں نا تے اما خدیجۃ الکبریٰ دے قریب بیٹھنا تے ایک دن اما خدیجۃ الکبریٰ دے قریب بیٹھیاں تے کہن لگیاں خدیجہ میرا ایک بھتیجا ہے تے نام ہے او دا محمد صلی اللہ علیہ وسلم، تے کوئی او سونا ہے؟ اما خدیجۃ الکبریٰ کہن لگیاں کہ نام کیے؟ پھوپھو صفیہ کہن لگیاں کہ نام خدیجہ ہے، نام محمد ہے، تے کوئی او سونا ہے؟ تے سارے مکے دے لوگوں نے محمد نہیں کہن دے، انہوں صادق تے امین کہہ کے پکار دینے، انہوں صادق تے امین کہہ کے پکار دینے۔ گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بڑیاں پریشان بیٹھیاں تے نبی کریم علیہ السلام دی پھوپھو جان حضرت صفیہ آ گئیاں تے آ کے کہن لگیاں خدیجہ بڑی پریشان ہو، کی وجہ ہے؟ اما خدیجۃ الکبریٰ کہن لگیاں صفیہ تینوں پتہ ہے کہ میں مکہ المکرمہ دی سارے تو بڑی تاجرہ ماں، میں مکہ المکرمہ دی سارے تو بڑی تاجرہ ماں تے ملیکۃ العرب امیر خاتون ہے، ہر سال قافلہ مکہ المکرمہ تو ملک شام جاندہ ہے تے اپنا سامان بھیجنیاں تے سارے مکے والیاں دے عرب دا سارے تاجران دا سامان ہوندہ ہے، لیکن سب تو بہتا سامان اما خدیجۃ الکبریٰ دا ہے۔ اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیا کہ صفیہ میں ہر سال کسے نہ کسے نو لوگاں نو تنخواہ دے کے تے قافلہ دے کے ٹوڑ دینیاں، سامان دے کے بیچ دینیاں، ادھا سامان کھا جاندے نے تے ادھا سامان میں نو دے دیندے نے، تے میں پریشان ہے کہ قافلہ جان والا ہے، دو تین دن اندر قافلہ تیار ہے تے قافلہ جان والا ہے، میں کنوں بھیجاں؟ توجہ میرے بار رکھے ہے۔ حضرت صفیہ بول کے کہنے لگیا خدیجہ جے تو آنکھیں تے ایک صادق تے امین میں بھی جاننی ہوں، ایسا صادق تے ایسا سچا میرا نبی کہ جڑا محمد عربی دے نال لگ جاوے کوئی صدیق بن جاندہ ہے، کوئی صدیقہ بن جاتی ہے، تے امین ایسا کہ رب نو اس امین دی امانت داری دے نال اتنا پیارے کہ اللہ نے قرآن وچ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اللہ نے اس امین دی امانت داری دے نال اتنا پیارے، اللہ نے اس امین دی امانت داری دی وجہ تو پورے مکہ شہر دا نام ہی امین شہر رکھ دیتا ہے، پورے مکہ شہر دا نام ہی امین شہر رکھ دیتا ہے۔ حضرت صفیہ بول کے کہنے لگیا خدیجہ جے اجازت ہوئے تے میں اس صادق تے امین نو بلاواں؟ اما خدیجۃ الکبریٰ فرمان لگیا چلو بلاؤ چیک کر لینے ہیں۔ ادھر پھوپھو صفیہ نے نبی کریم علیہ السلام نے پیغام بھیجیا کہ ذرا خدیجہ دے محل چایا جے۔ ادھر حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے نفیسہ نو بلا لیا، ایک پردہ لگا لیا، ادھر
نفیسہ اما خدیجۃ الکبریٰ تے پھپھو صفیہ ادھر نبی کریم علیہ السلام نے پیغام پہنچیا تے سرکار علیہ السلام خرامہ خرامہ ٹر دے بڑے پیار محبت دے نال نبی کریم علیہ السلام جڑے والے محل دے اندر آئے نا تے جڑے والے دروازہ کھلیا تے پہلی نگاہ اما خدیجۃ الکبریٰ دی روح مصطفیٰ تے پئی نا تے اما خدیجۃ الکبریٰ دا تے دل ہو گیا پہلی نگاہ اما خدیجۃ الکبریٰ دی روح مصطفیٰ تے پئی تے اما خدیجہ دا دل ہو گیا تے میاں سامنے رنگ او پیش فرمایا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل بھئی کالے کنڈل زلف مہید چال چلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اے اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا گرامی کے حضرات ادھر کونین دے والی صلی اللہ علیہ وسلم خرامہ خرامہ ٹر دے آکے نا جڑے والے سامنے بیٹھے تھے اما خدیجۃ الکبریٰ دے ذہن چ خیال پہ آوے ختیجہ ایتے اوہی سورج جڑا تو خواب دے اندر ویکھے آئے ایتے اوہی سورج جڑا تو خواب دے اندر ویکھے آئے سرکار سامنے بیٹھ کے تے حضور نے فرمایا جی پھپھو صفیہ اما خدیجۃ الکبریٰ فرمان لگی ہیں کہ میں بلایا فرمایا جی ختیجہ اما خدیجۃ الکبریٰ کہنے لگی ہیں سنیا تسی بڑے صادق تے امین ہو سنیا تسی بڑے صادق تے امین ہو تو میرا قافلہ مکہ المکرمہ تو لے کے ملک شام تجارت واسطے جاندا ہے تو میرا ارادہ ہے کہ اس دفعہ قافلہ تسی لے کے جاؤ نبی کریم علیہ السلام نے فرمایا ہاں میرا خاندانی پیشہ تجارت ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ختیجہ میں تیرا سامان لے کے جاواں گا سامان تیرا بیچ کے آواں گا پوری دیانتداری دے نال تے اما خدیجۃ الکبریٰ پوچھ دیا نے اچھا تسی تنخواہ کی نہیں لوگے نبی کریم علیہ السلام دی تہاش میں رگ پھڑک گئی نبی کریم علیہ السلام اٹھ کے ٹورے تے نبی کریم نے پیچھے مڑ کے فرمایا ختیجہ اسی تینوں کوئی تنخواہ لین والے لگنے ہاں اسی تینوں کوئی تنخواہ لین والے لگنے ہاں اما خدیجۃ الکبریٰ فوراً بول کے کہنے لگے سونے تسی کیویں راضی ہو نبی کریم علیہ السلام نے فرمایا پوری دیانتداری دے نال تیرا سامان بیچ کے آواں گا تے جڑا منافع ہوئے گا اصل قیمت نہیں جڑا منافع ہوئے گا ادھا تہاڈا تے اڈا ساڈا اما خدیجۃ الکبریٰ فرمان لگی ہیں کہ سانو قبول ہے تے دل چ کہندیاں تے ہونیاں میں سونیا جتے دلاں دے سودے ہو جان پچھے مال دے سودے تے نہیں نہ کری دے جتھے دلاں دے سودے ہو جان گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام سودا طے ہو گیا نبی کریم علیہ السلام جڑے والے ٹورن لگے اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے نا اپنا ایک غلام بلا لیا جدا نام ہے میسرہ اما خدیجۃ الکبریٰ نے بلا کے کیا میسرہ ہر سال تو میرا قافلہ لے کے جانا ہے تین پیسے بھی دگنے دینی ہیں تین میں چوکھے پیسے دینی ہیں اس سال بھی تو جامے گا مگر ہر سال تو مالک بن کے جانا ہے اس دفعہ تو کسی دا غلام بن کے جامے گا میسرہ تو اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا ختیجہ میں تیرا غلام ہوں بس تیرا غلام ہی ٹھیک ہے میں نے کدھا غلام بنان لگی ہے اما خدیجۃ الکبریٰ نے کھڑکی کھولی تے سرکار والے اشارہ کر کے کہنے لگی ہیں تینوں او دا غلام بنان لگی ہیں تے میسرہ چپ کر کے بہ گیا تے کہنے لگا ختیجہ جی میں نے او دا غلام بنانا ہے پھر تینوں کہن دی لوڑ نہیں انہوں ویخ کے غلامی کرنو جی پیا کردہ ہے انہوں ویخ کے غلامی کرنو جی پیا کردہ ہے اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگی ہیں کہ تیار ہو جا تو محمد غلام بن کے تے قافلہ لے کے جانا ہے اما خدیجۃ الکبریٰ فرمان لگی ہیں تینوں پیسے بھی ڈبل دیواں گی مگر اس سال تو میرا ایک کم کر کے آنا ہے میسرہ کہنے لگا جی بولو اما خدیجۃ الکبریٰ کہنے لگی ہیں کہ ظاہری طور تے محمد صلی اللہ علیہ وسلم نے سارے صادق تے امین تے کہہ دینے مگر میرا دل ہے کہ اس دفعہ تو محمد عربی صلی اللہ علیہ وسلم نو باطنی طور تے ویکھ کے آویں تو حضور دے نال روی سایہ بن کے نال روی
تے ویکھ کے آمی کیا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واقعی کردار دے سچے نے. میسرہ تیار ہو گیا، کہنے لگا ٹھیک ہے میں جاواں گا. نوجوان ادھر نبی کریم علیہ السلام جڑے والے قافلہ لے کے ٹرے، جڑے والے قافلہ ٹرن لگا نا تے نبی کریم علیہ السلام جڑے والے قافلہ لے کے ٹرن لگے تے سارے مکہ المکرمہ دے سارا مکہ امڑ کے آ گیا. حضور علیہ السلام دے تائے چاچے، حضور علیہ السلام دی پھپھیاں نبی کریم نو الوداع کرنے جا رہے. پہلی دفعہ حضور تجارت تے جا رہے. جدو پہلی دفعہ پتر کام تے جاندہ ہے نا تے ماں باپ دے کی جذبات ہوندے نے تانوں سارا انہوں پتہ ہے، پر نہ ادھر ماں تے نہ ادھر باپ ہے. سارے تائے چاچے نبی کریم علیہ السلام دے آگے تے رو رہے کہ محمد نہ ماں تے نہ محمد باپ ہے. کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنی ماں دیاں یادہ پہیاں یوں دیا نبی کریم علیہ السلام نے اپنی باپ دی یاد آ رہی. کاش کدے اج میری ماں آمینہ زندہ یوں دی بڑے چاواں دے نال بھی دیا کر دی. اج کدے میرا باپ زندہ یوں دا مینو سینے دے نال لگا کے بڑے چاواں دے نال بھی دیا کر دا. پر اج ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں. نوجوان سارے نبی کریم علیہ السلام دے تائیں چاچے آگے، حضور علیہ السلام دی پھپھیاں آ گئیاں. نبی کریم علیہ السلام نو الوداع کرنے واسطے آ رہے. سارے قافلے دے اندر پورے عرب دے تاجرہ دا سامان ہے، مگر سارے تو بہتا سامان امت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دائے. نوجوانوں سارا مکہ یمڑ کے آگے آؤ، اپنے اپنے جیاں نو ٹورن واسطے آ رہے آؤ. ادھر اما خدیجہ الکبریٰ اپنے محل دی چھت دے چڑھ گئی آؤ. فرما دیا نے میں جڑے میرے محمد دی کانڈ ویکھی جولی پھیلا کے عرض کر دیا نے یا اللہ اے جاندے دی کانڈ بھی خائیا اوندے دا چہرہ بھی خا دے. جولی پھیلا کے عرض کر دیا نے یا اللہ جاندے دی کانڈ وخائیا اوندے دا چہرہ بھی خا دے. پہلے دن اما خدیجہ الکبریٰ میرے نبی دیاں اوڈی کا لگ گئیاں. لو بھی میرے ملت دنوں جوانوں اختصار نال عرض کراں. بس جڑے والے قافلہ ٹریا تھوڑی دور جا کے تے قافلہ رک گیا. نبی کریم علیہ السلام نے میسرہ نے بلایا، فرمایا میسرہ قافلہ کیوں رکیا؟ عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے 2 اونٹ بیمار نے. نبی کریم نے فرمایا میں نے اونٹا کو لے جاؤ. نبی کریم علیہ السلام جڑے والے اونٹاں دے قریب آئے نا تے حضور علیہ السلام نے اپنا ید اللہ والا ہاتھ پھیریا. تے میسرہ کہنے لگا میں حیران رہ گیا کہ اگے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے، ان ہاتھ محمد لگے اونٹ اگے تے قافلہ پیچھے پیچھے. میسرہ کہنے لگا میں حیران رہ گیا. تے میسرہ کہنے لگا میں سفر دے دوران میں غور کیتا کہ نبی کریم علیہ السلام دا سایہ کوئی نہیں. پڑھے لکھے ابا موجود اللہ قرآن وچ فرمایا وَظَلَّ اللَّهُ عَلَيْكُمُ الْغَمَامَ. اللہ فرمایا کہ بنی اسرائیل تے بادل سایہ کر دے سن. میں نے سچی دسیا جے وہ اتنی بے وفا قوم تے جے بدل سایہ کر سکتے نے تے تیرے میرے نبی تے بدل سایہ نہیں کر سکتے. نبی کریم علیہ السلام تے بدل سایہ کر سکتے نے نا. میں درنگ نے پیش کریا کرنا محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے. محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے. اس شان کا مرسل تو کوئی آیا نہیں ہے. اور بے مثل محبوب بھی بے مثل بنایا. وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے. وہاں جسم نہیں ہے تو یہاں سایہ نہیں ہے.
لو بھی میرے ملت دے نوجوانوں ہن میسرہ کہندا میرے ذہن چ خیال پہ آوے میسرہ اے بھی گل جا کے خدیجہ نو سناواں گے لو بھی میرے ملت دے نوجوانوں بس قافلہ ٹردا جا رہا اچانک راستے دے اندر ایک شہر آیا اردن اس شہر دے باہر ریگستان دے باہر ایک ککھاں دی کلی ایک گرجا ہے تے ایک پستے دا درخت ہے وہ اج بھی وہ درخت موجود ہے اج بھی وہ پستہ لگ دے 1500 سال گزر گئے کیوں کیونکہ اس درخت دی چھاواں تھلے میرا ماہی آرام کر کے گیا ہے میسرہ کہنے لگا کہ ایک درخت ہے ایک سامنے وہ دے گر جائے تو دور دراز نہ کوئی پانی دا انتظام ہو سیرام نہ کوئی رہائش نہ کوئی پانی دا انتظام تھے نہ کوئی درخت دور کئی میلوں دور کچھ بھی نہیں ہے میسرہ کہنے لگا کہ قافلے والے اس درخت دے سائے دے نیچے آرام کرنے لگے تے نبی کریم علیہ السلام درخت دے نال بالکل ٹیک لگا لے تے جرا سامنے گر جائے نا ادھے ایک پادری باہر آیا تے میسرہ کہنے لگا میں قریب ہویا تے پادری میں نو کہنے لگا آج رے درخت دے نال جنہیں ٹیک لگائی گے کون ہے میسرہ کہنے لگا تینو بعد جی دسانگا پہلے دس تو کون ہے اتھو تے قافلے گزر دینے تے بڑی جلدی نال قافلے گزر جاندے نے تے اتھے قافلے گزر دینے تے کوئی اتھے قافلہ رکدا نہیں ہے اج اسی قیام تے کر لے ہے اتھے پانی دا انتظام و سرام نہیں ہے قافلے جلدی دے نال گزر جاندے نے کہ تو کوئی پیاس نال مر نہ جائے تے تو تے کدے باہر نہیں نکلے تے اج باہر کیویں وہ جڑا پادری کے اشارہ کر کے کہنے لگا محمد عربی صلی اللہ علیہ وسلم حضور والی اشارہ کر کے کہنے لگا جی میں سر سچی پوچھیں تے اے دے لئی آیا کہنے لگا نام کی ہے میسرہ کہنے لگا محمد نام ہے تو قریش دے سرداران دا پتر ہے تے کعبہ دے متولی دا پوتا ہے تو پادری بول کے کہنے لگا میسرہ سیرت نگار لے کے دینے کہ اس پادری دی 400 سال عمر سی کہنے لگا میسرہ 400 سال پہلے میں کتابہ دے اندر پڑھیا کہ اس درخت دے نال ٹیک حضرت عیسیٰ علیہ السلام نے لگائی تے اونا تو بعد اس ٹیک جنہیں لگانے گے وہ آخری نبی ہوئے گا تے میسرہ کہنے لگا پھر تے پادری بول کے کہنے لگا اج میں جدو دا میں پڑھے آتے اپنا گرجہ بنا لیا تے گرجے دے اندر بیٹھ کے ہر ویلے میں درخت وال ویکھدا رہنا کہ کون ہے جڑا اتھے ٹیک لگا کے بیٹھے گا کیڑا آخری نبی ہے میں جاندی واری دید تے کر لواں کہنے لگا اج ویکھیا کہ محمد عربی نے ٹیک لگائی ہے تے میں باہر آ گیا میں نے خیال آیا اے آخری نبی ہے تے کہنے لگا میں تے لوگ تے سمجھ دے رہے نے میں ایتھے گرجا بنا کے تے کلی پا کے تے عبادت کرتا رہا کہنے لگا اصل چ عبادت تے بہانہ سی میں تے محمد راج کلی پا کے بیٹھا رہا ہوا میں تے محمد راج کلی پا کے بیٹھا رہا میں تے دیاں اڈیکاں کرتا رہا ہوا لو بھی میری ملت دے نوجوانوں میسرہ کہنے لگا اے بھی گل جا کے ختیجہ نو سناواں گے بس اختصار نال عرض کراں بس قافلہ ٹریا تے قافلہ ملک شام پہنچ گیا قافلہ جڑے والے ملک شام پہنچیا تے میسرہ کہنے لگا میرا سامان بکی جا رہا کہنے لگا میں حیران ہاں سارے دکاندار ویلے بیٹھے نے تے میرا سامان پیا وکھدا ہے کہنے لگا لوگ کتارہ بنا کے تے سامان خریدی جا رہے کہنے لگا بس حضور میرے کول کھڑے نے تے میں دگنی قیمت تے سامان بیچی جا رہے ہیں تو کوئی بارگیننگ نہیں کر رہا کچھ بول ہی نہیں رہا کوئی جھگڑا ہی نہیں کر رہا بس سامان خریدی جا رہے تے کہنے لگا اچانک نبی کریم علیہ السلام آرام کرنے واسطے خیمے چ گئے کہنے لگا سرکار کی گئے سارے ہی چلے گئے کہنے لگا سرکار کی گئے سارے دکاندار سارے ہی چلے گئے سارے کا حق میرے چلے گئے تے میسرہ کہنے لگا میں نے خیال پہ آوے میسرہ اے سامان نہیں پہ آوے کدا تے محمد دا جمال پہ آوے کدا ہے اے تے محمد دا جمال پہ آوے کدا ہے سامان نہیں پہ آوے کدا لو بھی گرامی قدر حضرات میسرہ کہنے لگا اے بھی گل جا کے ختیجہ نو سناواں گے لو بھی میری ملت نوجوانوں میسرہ کہنے لگا میرا سامان سب تو پہلے ختم ہو گیا تے میسرہ مدینے آ گیا میسرہ مکے آ گیا میرے ملت نوجوانوں ادھر اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اپنی محل دی چھاتے چڑھ جاندیاں نے تے چھاتے چڑھ کے اور راہ اڑیک دیاں نے جڑا راہ ملک شام تو مکے والا آندا ہے نالے راستے والے ویکھ دیاں نالے آوازاں مار کے کہندیاں نے تیری یاد پئی تڑپاو دیے
याद पई तड़पाव दिए लालिया नैना ने जड़िया कदे इस रस्ते भी लंग माही कदे इस रस्ते भी लंग माही तेरे दीद दिया हसरता है न बड़िया। अम्मा खदीजतुल कुबरा नूं नबी करीम दी औंडिका लगियां अचानक नारे लगे ओ मुहम्मद आ गए मुहम्मद आ गए मुहम्मद आ गए। बस जेड़े वेले सरकार अलैहिस्सलातु वस्सलाम तिजारत करके आए ते हजूर अलैहिस्सलातु वस्सलाम दे ताए चाचे हजूर नूं घर लै गए ते अम्मा खदीजतुल कुबरा ने मैसरा नूं पकड़िया ते कमरे दे अंदर लै गईयां ते जाके कहन लगियां मैसरा मैं जल्दी दस वे की वेख के आया है। हुण मैसरा मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी शाना बयान करी जावे ते कहन लगा अभी वेख के आया बदल मुहम्मद ते साया कर देने ते असल च मुहम्मद दा जमाल उत्थे पिया वेखदा सी मैं अभी वेख के आया ते अभी वेख के आया। अम्मा खदीजतुल कुबरा कहन लगियां वे मैसरा वे सारियां चंगी चंगी सुनाई जाना कोई ओवें दी भी सुना। मैसरा कहन लगा कित्थों सुनावा कोई होवे ते सुनावा। मैसरा कहन लगा की दसा रुतबा करा बयान की उस बेमिसाल दा रुतबा करा बयान की उस बेमिसाल दा रुतबा करा बयान की उस बेमिसाल दा शानी न कोई आमिना माई दे लाल दा। नौजवानों अम्मा खदीजतुल कुबरा ने नफीसा नूं बुला लिया फरमाया जल्दी जाओ जाके मुहम्मद के घर मेरा रिश्ता लेके जाओ। नौजवानों इधर नफीसा रिश्ता लेके आई आओ। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे ताए चाचे हजूर अलैहिस्सलातु वस्सलाम दी फुफियां ने जेड़े वाले रिश्ता कबूल कर ले आओ। उठो आवाज़ मां साग नैना वालिया सुनिया मेरे दरवाजे ते बैठा रे जे कायनात दी मलका तेरे बुए ते चल के ना आवे मैनू मुहम्मद रब कौन आखेगा। नौजवानों जेड़े वाले नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारात टुरी नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दूल्हा बन गए। अम्मा खदीजतुल कुबरा दुल्हन बन गई। बारात मक्कतुल मुकर्रमा दी गली दे अंदर जा रही। नौजवान अज किसे नौजवान दी बारात टुरे जिन्हों सारे तो बहुता चाह होंदा है और दूल्हे दा बचपन दा यार होंदा है। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी जेड़े वाले बारात टुरी जिन्हों सारे तो बहुता चाहे वो मेरे नबी दे बचपन दा यार अबू बकर सिद्दीक जिन्हों सारे तो बहुता चाहे वो मेरे नबी दे बचपन दा यार अबू बकर सिद्दीक नूं चाह चढ़े होए ने। अबू बकर सिद्दीक नूं वखरे चाह चढ़े होए। लो भी मेरे मिलो दे नौजवानों जेड़े वेले बारात आई निकाह पढ़िया गया। अम्मा खदीजतुल कुबरा रज़ियल्लाहु तआला अन्हा दी तरफों उन्हां दे चाचा जान ने निकाह पढ़िया। हजूर अलैहिस्सलातु वस्सलाम दी तरफों आप दे चाचा जान हजरत अबू तालिब ने निकाह पढ़िया। हक मैर रखा गया दिता गया। जेड़े वेले बारात वापस टुरी ना ते बारात जेड़े वेले वापस चली ते अम्मा खदीजतुल कुबरा ने दुल्हे नूं महल दे अंदर ही रख लिया। रबी मेरी मिल्लत दे नौजवानों जेड़े वेले शादी दी पहली रात आई अम्मा खदीजतुल कुबरा ने सारी दौलत इकट्ठी करके पहली रात तेरे मेरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे कदमां ते रख दी। सारी दौलत तेरे मेरे नबी दे कदमां च रख दी। सारी दौलत तेरे मेरे नबी दे कदमां च रख के अर्ज कर दियां ने सब कुछ यार सब कुछ यार ए हवाले तेरे जिंदड़ी जान भी तेरी ए मेरा तेरा
ہن مالک تو یوں اے ہور اوقات نہیں میں اما خدیجہ الکبریٰ نے ساری دولت میرے نبی دے قدماں چ رکھ دی تھی واہ کملی والے تیری امیریاں تو صدقے جاواں کملی والے نے فجر دا سورج نہیں اگن دیتا ساری دولت غریباں چ مکے دے غریباں چ ونڈ دیتی ہے اما خدیجہ الکبریٰ نے بھی نہیں آکھیا کملی والے آؤ میں تے کما دیا زندگی لائی ہے سونیا تو تے ونڈ دیا رات بھی نہیں لگائی بس ایک کوئی عرض کر دیا نے سب کچھ یار حوالے تیرے جتنی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں کہ ہور اوقات نہیں میں میرا تے مالک تو یوں سونے ہونا اوقات نہیں میری بس میری بلد دونوں جوانوں ساری زندگی اما خدیجہ الکبریٰ نے میرے نبی دنال ایسیاں وفاواں کیتیاں ایسیاں میرے نبی کریم علیہ السلام دنال وفاواں کیتیاں کہ نبی کریم علیہ السلام غار ہرا دے اندر عبادت کرنے جاندے نے تے اج اگر کسی نے غار ہرا دے اندر جانا ہوئے تے 5 پانی دیاں بوتلاں لے کے جاندا ہے اوتھے جاندے پیتے پانی ہو جاندے جڑا ایک دفعہ جاوے دوبارہ جان دی ہمت نہیں ہوندی اس اما خدیجہ الکبریٰ دے میں عظمت تو صدقے نہ جاواں جڑی روزانہ تیرے میرے نبی نو 3 دفعہ غار دے اندر کھانا دینے جاندی سی 3 دفعہ اما خدیجہ الکبریٰ غار ہرا دے اندر تیرے میرے نبی نو کھانا دینے جاندی اور جنہیں انجن میرے نبی دے نال وفاواں کیتیاں حضور علیہ السلام پتھر کھا کے گھر تشریف لے کے آوندے سرکار دا خون مبارک نکلدا تے اما خدیجہ الکبریٰ کپڑے نال صاف کر دیاں نالے کپڑا جلا کے حضور علیہ السلام دے زخماں تے رکھ دیاں نے کہ جلدی آرام آ جائے جنہیں انج میرے نبی کریم علیہ السلام نال وفاواں کیتیاں پھر اللہ رب العزت نے ایک بیٹے حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ حضرت ماریہ کتیاں جو عطا کی تھے باقی ساری اولاد اما خدیجہ الکبریٰ دے بدن اطہر جو عطا فرمائی جنہیں انج میرے نبی دے نال وفاواں کیتیاں ربی گرامی قدر حضرات بس وقت ہو گیا میں وصال پاک دی ایک بات عرض کر کے اجازت چاہواں گرامی قدر حضرات 10 رمضان المبارک نو اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا وصال پاک نوجوانوں جڑے والے 10 رمضان دا دیہاڑا آیا نوجوانوں جڑے والے 10 رمضان دا دیہاڑا آیا نبی کریم علیہ السلام بارو گھر تشریف لے کے آئے سیدہ زہرا دی گودی چمان سر رکھے آئے نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے فرمایا خدیجہ کی آلے اما خدیجہ نے ہاتھ جوڑ لے عرض کی تھی کملی والے آج میں نے بڑی تکلیف یا جب بیماری شدت کر گئی ہے نبی کریم علیہ السلام دی اکھاں وچ اتھرو آگے نبی کریم نے فرمایا خدیجہ تیاری کر لے جنت تیریاں اڑی کا پئی کر دیے نوجوانوں اما خدیجہ نے ہاتھ جوڑ لے عرض کی تھی کملی والے میریاں کچھ وصیتاں پوریاں کر دے آجے نبی کریم علیہ السلام نے فرمایا خدیجہ بولو اما خدیجہ نے جے والے پہلی وصیت ویلا آیا اما خدیجہ ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سونیا میری پہلی وصیت نے سونیا میرے سامنے بیٹھ جاؤ خدیجہ دا دل کر دے جدو خدیجہ دی رو نکلے مکھ نبی دا سامنے ہوئے میرا جی کر دے میری جان نکل دی ہوئے میری رو نکل دی ہوئے میں نبی دی دید کر لواں نوجوانوں نبی کریم علیہ السلام سامنے بیٹھ گئے نوجوانوں جڑے والے دوسری وصیت ویلا آیا اما خدیجہ نے ہاتھ جوڑ لے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے کملی والے سنیا زندگی کٹھیاں گزاری زندگی دے 25 سال کٹھیاں گزارے نے کدی خدمت کو تائی ہو گئی ہوئے اپنی خدیجہ نو معاف کر دے آجے کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے اپنی خدیجہ نو معاف کر دے آجے مینو زہرا دی ماں سمجھ کے معافی دے دے آجے نبی کریم علیہ السلام دی اکھاں وچ اتھرو آگے فرمایا خدیجہ
تو محمد نال بڑیاں وفاواں کیتیاں نے خدیجہ میں تیرے تے بڑا راضی آؤ نوجوانوں جڑے والے تیسری وصیت دا ویلا آیا اما خدیجہ نے ہاتھ جوڑ لے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے کملی والے آؤ اے جا دیوار میرے نال وعدہ کر لے آجے جی میں دنیا چ نال رکھے آجے مینو جنت دے اندر بھی نال رکھے آجے نوجوانوں جڑے والے آخری وصیت دا ویلا آیا اما خدیجہ رو کے کہن لگیاں سونے آؤ آخری وصیت میں تھونوں نہیں کرنی میں اپنی بیٹی زارا نو دسنی ہے نوجوانوں نبی کریم روندیاں باہر چلے گئے اما خدیجہ نے سیدہ زارا نو سینے دے نال لگا لیا فرمان لگیاں بیٹی زارا میں ٹر چلیاں بیٹی میں تیرے بابے نال بڑیاں وفاواں کیتیاں نے بیٹی میں تیرے بابے دی کڈلا تو ساری جہان دی دولت قربان کیتی ہے بیٹی اپنے بابا نو تنگ نہ کری نوجوان سیدہ زارا بھی رو رہی آؤ اما خدیجہ بھی رو رہی آؤ اما خدیجہ نے بیٹی نو سینے دے نال لگایا فرمایا بیٹی زارا اپنے بابا نو تنگ نہ کری بیٹی میں زندہ یوں دی تینو بڑے چاما دے نال ٹر دی اما خدیجہ نے بیٹی نو سینے دے نال لگایا فرمایا بیٹی زارا میرا جی کر دے میری آخری وصیتیں میں او جڑی تیری بابا دی کالی کمری ہے او جڑی تیرے بابا نے کندیاں تے رکھی ہے جدی بکل مار دینے اللہ دیاں وحیاں یا جاندیاں نے میرا جی کر دے مینوں اس کمری دا کفن مل جاوے سیدہ زارا آپ دی گودی دی اندر آ گئی آؤ نبی کریم علیہ السلام نے بیٹی دا متھا چوم لے آؤ نبی کریم علیہ السلام نے بیٹی دا متھا چوم لے آؤ بیٹی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا زارا نے تھوڑے کو کدے کچھ منگیا تے نہیں نبی کریم نے بیٹی دا متھا چومے آؤ فرمایا بیٹی زارا کچھ مانگ کے دے میں دو جہانی قربان کر دے ہاتھ جوڑ کے فرمان لگیاں میری ماں دی آخری وصیتیں میں جاندی وری تھوڑی کالی کملی دا کفن مل جاوے نبی کریم علیہ السلام نے رو کے کملی نو ہاتھ لگائے ادھر جبریل امین علیہ السلام آگے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماندہ ہے اپنی کملی کول ہی رکھ لو خدیجہ نے ساڑھے نال بڑیاں وفاواں کیتیاں نے خدیجہ نے ساری دولت میری راج ونڈ دیتی ہے آج جڑے والے خدیجہ دا آخری ویلا آ گیا ہے اسی اپنے کرم تے فضل دیا چادرہ جنت چو بھیج دینے آؤ نوجوانوں او حافظ آباد والے او اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں آخری ویلے جنت و لباس آ جائے نوجوانوں سیدہ زارا بھی رو رہی آؤ ادھر اما خدیجہ الکبریٰ دی روح پرواز کر گئی میاں صاحب فرما دینے اے ماما والے جد گودی لیٹن مل جائے کل خزانہ اے ماما باج محمد بخشا سارا جگ ویرانہ ایسی اما خدیجہ الکبریٰ نے میرے نبی دے نال وفاواں کیتیاں اما خدیجہ الکبریٰ دے وصال پاک تو بعد نبی کریم علیہ السلام میں ایسا اما خدیجہ نال پیار کر دے سن کہ ہر ویلے اتنا اما خدیجہ نو یاد کرنا اتنا یاد کرنا